بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماما نو ماں باپ بڑے غمخار ہوندے کردے بچیاں دے نال پیار ہوندے ماں باپ بڑے غمخار ہوندے کردے بچیاں نال پیار ہوندے بچیاں نو سر تے چک کے تے لنگ جاندے نے دریاواں نو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماواں نو ماں سی نا دعا کرو اللہ جنہ دیا ماما دنیا تو چلیاں گئیاں نے اللہ جنت دے باغ بنا دے انہاں دیا قبراں اللہ جنت دے در اعلیٰ مقام عطا کر دے اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے نے اللہ جنت الفردوس دے بغیر حساب کو مکیر بنا دے اور جنہ دے والدین زندہ نے ماما زندہ نے اللہ صحت و سلامتی والے خیر و برکت والے اللہ انہاں دے سائے سلامت رکھی حضرت سلیمان علیہ السلام اللہ پاک دے نبی نے حضرت سلیمان علیہ السلام نے بولو کفر کیتا وما کفر سلیمان ولکن الشیاطین کفروا یعلمون الناس السحر شیطاناں نے کفر کیتا ہے کیڑا کفر لوگاں نو جادو سکھاندے سن معلوم ہویا جادو دی حقیقت ہے اور جادو پرانا ہے حضرت سلیمان علیہ السلام دے دور دے اندر بھی جادو اور جادوگر موجود رہے اللہ پاک دے نبی حضرت موسیٰ علیہ السلام اللہ پاک نے نبوت عطا کی تھی اور فرعون دی قوم دی طرف اللہ پاک نے مبعوث کیتا حضرت موسیٰ علیہ السلام فرعون دے دربار دے اندر آئے اور آگے کی کہندے نے قال موسیٰ یا فرعون انی رسول من رب العالمین کہتے ہیں اے فرعون میں اللہ دا رسول بن کے آیا میں اللہ دا نبی اللہ دا رسول توحید دی دعوت رب دا پیغام لے کے آیا حقیق علی اللہ اقول الا الحق قد جئتکم ببینۃ من ربکم فارسل معی بنی اسرائیل حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے میں رب دا نبی تے رسول بن کے آیا دلائل لے کے آیا معجزات لے کے آیا فرعون کہنے لگا ان کنتا جئتا بآیات فاتبعا ان کنتا من الصادقین